اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ماں بیودا بٹیا بندہ جنت نہ پیر بیسی رحمت دعا جاوے سی مدنے نامت لیسی ماں بیودا بٹیا بندہ جنت نہ پیر بیسی رحمت دعا جاوے سی مدنے نامت لیسی بھاوے کوئی ہووے قاری بھاوے کوئی ہووے حافظ پر سے رات والی منزل پہ دس دے بارے بھاوے کوئی ہووے قاری بھاوے کوئی ہووے حافظ پر سے رات والی منزل پہ دس دے بارے جے دینا بخشے امری جے دینا بخشے امری او دینا بار ویسی رحمت دعا جاویسی مدنی نامت لیسی ماں بیو دی خدمت کر کے اعلیٰ نصیب کر گن ماں بیو دے پیر چم کے جنت خرید کر گن ماں بیو دی خدمت کر کے اعلیٰ نصیب کر گن ماں بیو دے پیر چم کے جنت خرید کر گن جیرا ماں پیو دے خدمت کرے سی او جنت دا حقدار بنسی جیرا ماں پیو دے خدمت کرے سی او جنت دا حقدار بنسی رحمت دعا جاوے سی مدنی نامت لیسی ماں پیو دا بٹیا بندہ جنت نا پیر پیسی رحمت دعا جاوے سی مدنی نامت لیسی